جی شدا۔ میرے بارے کوئی سوچ لیا کر۔ ویکھ لا 12، 1 وجی کھلوتی ہے۔ تھک تھک کے امنا سارا دینہہ کم کرینا۔ بھوں والے پلے تے کم کرینا، بھوں سارا دینہہ لڈی رکھنا، 3، 3 من دا گڈا ہوندا سر تے چینا، میری پلیاں سجیاں پئیاں، کوئی میرے بارے سوچیا کر۔ تیرا میں کرینی آں 70، تینوں سٹینی آں کتے دا اگوں، نکل ونج، 12 وجے آیا ہوں، ولیندا پیا مینوں۔ کم کیتی رکھیا۔ کم کیتی رکھ، مینوں کہیں دا دتے نہیں۔ اے اٹا، پانی، گھیو، چینی، نمک کون لیندا؟ میں لایا اپنا۔ لایا، مینوں کہیں دا دتے نہیں، میں تیرے کہتے نہیں ست اٹھ 70۔ تے توں نکل ونج۔ کاوڑی ہونا مینوں چاہیدا ہے، کاوڑی توں پئی، خیر ہے یا؟ کاوڑی 12 وجے، صبح دا 7 وجے گیا ہویا، 8 وجے۔ میں ویندی پئی ہوں پیکیاں تے۔ نہ، نہ۔ میں پیکیاں تے ویندی نہ، نہ، پیکیاں تے نہ جاویں۔ نہ جاویں۔ میں ویندی پیکیاں تے۔ او، میری سن۔ 12 میں گھتینی آں نا۔ نہ، نہ، میری سن، میری سن، میری سن۔ تیرے بغیر میرا دل نہیں لگنا۔ نہیں، نہیں، میں ویندی پئی پیکیاں تے۔ نہیں، نہیں۔ او کھلو۔ 12 میں لتھا ویندا کر نہیں۔ پر ولیندا وے۔ او نہیں، او تیرے بغیر مینوں ٹکر ہی نہیں چنگا لگنا۔ ٹکر نہیں چنگا لگدا تے 12 وجے راتی آ وی نہ تے۔ او محنت کریندی ہے سارا دن، مزدوری کرے، او کوئی میرے بارے سوچ ہی لیا کر، میں وی محنتی ہاں۔ ولائی کوئی ہور ودا بہن تے دیا، توں موڑا 12 وجے آ تے مینوں وی لے۔ مینوں تیری قسم ہے، میں کاشے کائیں دے تو بغیر کائیں نہیں بنائی ودا۔ اے جیڑھی جنوں دی راتی کال آئی ہے، اے۔ کوئی نہ، کوئی نہ، کوئی کم والی ہوندی ہے، کم والی۔ تیری ماں دی ہے، تیری ماں دی ہے۔ نہیں، اے کوئی ہور ودی ہے، انج تصویراں وچ موبائل۔ تصویراں نے، تیری ماں جنوں ہے پئی۔ ہیں؟ نہیں، او نہیں جنوں ہے، نہیں جنوں۔ اے جنوں ہے۔ شکوک لگا کھلا تینوں۔ او شکوک پھول لئی کھلوتی ہے، تیرے نال تصویر ہے پئی، کہیں دی ہے؟ تیری پھپھی دی تصویر ہے۔ نہیں، مینوں تیری سر دی قسم ہے۔ میرے سر دی قسم ہی چاہنا چاہ تے پھر ساری تصویراں چھوریاں دی لائی بنا تے۔ نہیں، نہیں، مینوں تیری قسم ہے، مینوں تیری قسم ہے۔ میں تینوں مارنا لتھا تے۔ اج میں پئی تیری منیندی۔ اچھا، اچھا۔ ہن میں سمجھی، اج میں منیندی پئی، اگاں تے غلطی ہوئی، میں کوئی نہ، نہ، میں معافی دینا، ایسی غلطی نہ۔ ٹھیک ہے۔ سانپا، سانپا۔ انج کر، سامان سمون سارا کونج لئیے؟ ہاں، سارا کونج تے آ تے کھلوتا ہے۔ میرے سگریٹ کدے نہیں؟ سگریٹ ہے پئے نے اتھے تیرے۔ اچھا، چلو دھیان رکھیا۔ ہاں، پئے نے سگریٹ تیرے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ ہن لڑائی بڑی ہو گئی ہے۔ ہاں۔ ہن صاحب آ اتوں آ گئے 12 تے، پر صبح کم تے جانا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سانپا۔ مار، مار، مار۔ ساجی، تہانوں اک گل دساں؟ ہاں، ہاں۔ ساجی، تہانوں آ۔ سرگٹ کے نہیں۔ سرگٹ کے نہیں۔ کسا؟ سرگٹ۔ ہاں، کی کری بات؟ کے نہیں، مک گئے آن۔ لے، کھلا نہ پئی۔ سگریٹ مکائی ودا، ہن دسیندا پیا۔ ہیں؟ ہن مار کے دسیندا پیا۔ او کی کرنے ہن؟ کدھر ہی؟ رات تے لئی بتاؤں ڈبی۔ بھائی، مک گئے آن۔ یار، تینوں کور پوے۔ اورا، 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 اورا۔ آ گھر ڈیوا بلدا کھلے جا۔ جی ہاں۔ اسے گھر دے مینوں اک مخبری ملی ہے۔ جی ہاں۔ اس گھر دے بھائیاں نے 1.5 لکھ روپیہ دیا۔ جی ہاں۔ تے ہن نواں نواں راتی آئے یا۔ ہاں۔ تے 10 وجے ٹرے تے ہن 12 وج گئی ہے۔ جی ہاں۔ 12 وج گئے، ستے پئے، ستے نہ پئے ہوسو۔ جی ہاں۔ بس چپ رکھ کے، آواز تیری نہ نکلے۔ ٹھیک ہے۔ سگریٹ تیرا نکال، تیرا سگریٹ۔ ٹر، ٹر، آرام، آرام۔ استاد، بھاجی باہر گئی ہو؟ یہ تو کوئی نہ، پر تے کوئی ہے۔ نہیں، صحیح، کوئی نہیں۔ لگا، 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 لگا۔ آہ، ستے پئے جو۔ آہ، آیا پیا یار۔ ہے نا؟ توں میرا پتر تھائی کھلو، ہے نا؟ توں تھائی کھلو۔ میں لٹ مار کر کے آواں نا۔ تے کوئی آوے تو میں کہنی آں، آہا۔ کتنے کریسیں؟ اوہو۔ اچی آواز نال۔ اوہو۔ ہاں، بس اتنی ہی کرنی ہے۔ بس میں سمجھ لگ گئی سی، میں نکلا، نکلے، توں تھائی کھلو، میں کوئی بندہ ہے تو میں دسنا ہے۔ اب اتنا تھائی کھلو آیا میں۔ ہاں، تھائی، تھائی۔ کھڑی ہوویں نا، او مرے، کھڑی ہو۔ اے میری سگریٹ کدے نی؟ ہاں؟ سگریٹ میری کدے نی، سگریٹ؟ مینوں کی پتا؟ فون کدے، فون میرا؟ میرا موبائل کدے؟ میرے اتھے پیسے کھلوتے ہن۔ 3 مہینے دی کمائی ہے میرے پیسے۔ او گندی رن، توں چوائن پیسے میرے۔ مینوں پتہ ہی نہیں، میں تیرے نال ستی پئی ہاں۔ اے پیسے اتھے نا، فون لبھدا پیا نا، اتھے پیسے میرے لبھدے۔ میرے فون وچ آ گیا۔ میں پرے اکٹھی کریساں۔ توں کر پرے۔ گندی رن، میں پرے اکٹھی، ساری عوام نوں میں اکٹھی کر اکٹھی۔ میں کرینا تیرے۔ راتی میں ستا، توں ساری چیز میری چوا چھوڑی۔ مینوں پتہ کوئی نہیں۔ میں کرینا وسیب بھائی دا بھی، میں کرینا ہی پتہ ہے۔ چنگا نہیں ہویا، پیسے سارے چا گیا سو، مینوں 10 نہ ہی دیندا۔ آہو، چنگے لٹی گیا سو، آہا۔ جیہڑا سگریٹ پیندا ہی، بو آندی آ سو منہ وچوں۔ تے مینوں سگریٹ پیندا چنگا چو گیا سی تاں۔ او وسیب والیو۔ جی۔ راتی میں آیا 12:30 وجے۔ جی۔ راتی تھکا ترٹا ہویا، تینوں پتہ میں کم تے لگا وینا۔ لیٹ آمنا، پورا وسیب والیاں نوں پتہ میں راتی بہت لیٹ آمنا۔ ہاں، محنتی بندہ ہے۔ محنتی بندہ، 3 مہینے دی کمائی ہے، میں 10,000 روپے لے کے آندا۔ اچھا۔ میری سگریٹ دی ڈبی پئی ہے۔ اچھا۔ تے تہانوں سارے وسیب والیاں نوں میں اپنا دکھ سنیندا پیا۔ راتی جیہڑا میرے نال ہویا۔ دسو۔ سگریٹ دی ڈبی پئی آئی۔ تے ماچس وی پئی آئی، او راتی چو گئی ہے۔ تے پیسے میرے جیب وچ نے۔ ہن میتھوں تے میری سوانی دے علاوہ کہیں نوں پتہ تاں کوئی نہیں نا۔ نہیں۔ کہیں نوں کوئی پتہ ہووے۔ نہیں نا پتہ۔ اے ہن مینوں ایہدی سمجھ نہیں آندی پئی۔ اے کتی ہوئی ہے رن۔ میں اس بڑا تنگ ہاں۔ اے ذلیل کیتی کھلوتی ہے رن۔ میں کم تے لگا وینا، اے ہور ہور کماں تے لگی رہ ویندی ہے۔ میں بہوں پریشان ہاں، بڑا ذلیل ہاں۔ میرا 10,000 ہی چو گیا راتی۔ تے سگریٹ ڈبی چا ہو گئی ہے۔ میں بڑا پریشان ہاں۔ تساں سارے وسیب والیاں نوں میں تاں اکٹھا کیتا، جی۔ کوئی میرے بارے سوچو۔ میں بڑا پریشان ہاں۔ چھوہر تاں شریف جہی لگدی ہے، معلوم۔ مینوں اے سارے دکھ تہانوں میں سنائی بیٹھا۔ اچھا۔ اتھوں میں اینوں تنگ ہو گیا، ایہدا یا عاشق ہے چور، یا ایہدا کوئی بیلی ہے پیا چور۔ انجے کوئی ایسا رولا نہیں پے سکدا۔ میں ہن تنگ ہاں، میں طلاق دیواں گا۔ سارے وسیب والے سنتے بیٹھے ہو۔ او پانی، او پانی دے، پانی۔ پانی، پانی۔ پانی ہے۔ پانی دیو وسیب دا۔ پانی دیو، پانی۔ او باہو، باہو، میں تیرا رولا مکائیساں۔ پانی لایا۔ اینوں ہن طلاق دیساں میں، نہیں۔ نہیں، اے طلاق نہ دے۔ بھائی، میں طلاق دیساں ہن، میں بڑا تنگ ہو گیا میں۔ اے کم میں نہیں کرنا۔ طلاق ایک غلط کم ہے۔ میں نہیں پتہ، ہو سکدا ہے سچی۔ او باہو۔ اے سچی ہووے، توں دسو میں۔ اے کوئی لازمی ہے؟ تے کرو، اوہدی طبیعت خراب ہوندی ویندی ہے۔ اچھا، اچھا۔ ویکھو صحیح۔ باہو، کیوں ہے؟ پانی، پانی ٹھڈا ہے۔ پانی ٹھڈا۔ لون پایا، پاؤ لون۔ لون ہی مایا پائی، مرچاں ہی پائیاں جیہڑے توں پیندے ہوندے ہو۔ بہوں تنگ ہاں، او سارے وسیب والے ہو۔ اچھا۔ تہانوں ایہدی شکایتاں دا پتہ لگ گئی۔ میں اینوں نہیں رکھدا، میں طلاق دیساں۔ میں طلاق دے کے نہیں دیوݨ دیندا، بھائی میرا آیا بیٹھا ہے۔ تے ایہدے کولوں پچھدے آں ایہدے بارے۔ تے یار، اے کی دسیسی، اے تاں پرلے وسیب تک۔ اینوں بہت طلاق دیونی ہے۔ میں اینوں نہیں رکھدا، طلاق دیساں اینوں میں۔ اینوں میں ہن اتھے نہیں رکھیندا۔ میں تنگ آں۔ اوئے اٹھ، اوئے اٹھ، چپ کر ونج، 2 منٹ صبر تے کر لا۔ میں پریشان آں، میں 3 مہینے دی کمائی۔ مزہ، چپ تے کر ونج۔ اوئے ہلکا بیٹھا ہے۔ پریشان بڑا پریشان آں میں۔ یار، ایہہ تاں بابا کیوں نہیں بولدے آ؟ چپ کر جا، میری سن سکا ہی گل۔ جے ہوئے ہلکے بیٹھے ہو، بس چپ تے کرو، میں تے رولا مکاون آیا بیٹھا۔ میں تے، چپ کر، چپ کر، چپ کر، میری گل سن۔ ہاں، تیری کیویں گل سناں؟ آ میری سن تے لا۔ سنا۔ اے بیچارے دا کی ہے قصور، کیوں طلاق دیندے ہو؟ او چوری کرائی سو میری۔ میں راتی 12 وجے آیا۔ سگریٹ پائے میرے سٹول تے، او چا گئے، جیب وچ پیسے، کینوں پتہ اے۔ طلاق، توں میری گل سن، غریب نوں طلاق نہ دے، تینوں چور لبھ دیواں۔ مڑ ملیسو؟ تے راضی آں اساں۔ ہاں؟ راضی آں تے اساں۔ چور لبھ دیواں۔ ہاں۔ مڑ منیسو؟ ہاں، منیساں۔ وت چور لبھ کے طلاق نہیں دیونی۔ نہیں، طلاق مڑ کے ہی دینی ہے، پتہ کریساں۔ اگر چور ہور ہووے تاں مطلب معافی منگنی ہے اوہدے کول۔ معافی منگساں میں۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں۔ راتی میں ہاں آیا۔ توں آیا؟ میں آپ آیا۔ اچھا۔ میاں، میری گل تو سن لا۔ سنا باؤ، اگے تنگ بیٹھا، توں سنا۔ اس غریب بندے دا کوئی قصور کوئی نہیں، کوئی قصور کوئی نہیں۔ اسے دا قصور، اسے دا قصور ہے۔ مینوں پتہ، تسلی شدہ پتہ اسے دا قصور ہے۔ میں چور لبھ دیواں، مڑ منیسیں؟ توں چور لبھ دیسیں؟ میں خود چور آں پیا۔ او کیویں توں چور ہے؟ توں دس کوئی راتی کیویں پیسے چوین، کوئی ایسی پکا ثبوت دس۔ ثبوت دے، ثبوت دے۔ توں چور ہے، ثبوت کوئی دس سانوں۔ ثبوت دے، مڑ منیسو؟ ہاں، ثبوت دے، منساں۔ اتھوں میں راتی ٹپیا، 12 the time ہے۔ ہاں۔ سماہنی والے تساں رلے ستے پئے ہو۔ ہاں، ستے پئے ہاں۔ ہاں؟ ستے پئے ہاں۔ نال لتاں دی او تہاڈے جناب پئے ہے نی میز۔ ہاں، سرہاندی والے پاسوں۔ ہاں۔ ہاں بھائی، واقعی۔ میز پئی ہے، سمجھ لگدی پئی ہے؟ او جیہڑا میز پئی ہے گول جہی۔ ہاں، ہاں، پئی ہے، پئی ہے، واقعی دی گل پئی ہے۔ اتے مار مار سگریٹاں۔ ہاں۔ چار سگریٹاں وچ۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اتے ماچس پئی آہی۔ ہاں۔ کالا بٹوا ہے۔ ہاں، کالا بٹوا جیب وچ کھلوتا ہے۔ جیب دے وچ کھلوتا ہے۔ ہاں۔ 10,900 روپیہ ہے پیا، ہزار ہزار والے نوٹ ہن۔ ہاں، پکی گل ہی ہے۔ بل وچ ودا ہے پیا۔ ہاں۔ ٹھیک ہے، چار تیلیاں ودیاں، چار سگریٹ ہن، مارمن دی ڈبی ہے پئی۔ ہاں۔ پئیاں ہن، واقعی سرہاندے ساڈے پئیاں ہن، ایہو چیز سیم ہی انجے پکی۔ دو موبائل ہن۔ ہاں، ہاں، دو موبائل ہی ہن۔ ہک میری سوانی دا، ہک میرا موبائل۔ ہک سام سنگ دا، ہک اوپو دا ہے۔ ہاں، دو ہی موبائل ہے، واقعی دی گل ہے، ہن موبائل۔ اوپو دا میرا ہے۔ ہاں، ایہہ دا ہے اوپو۔ یعنی کہ چور توں ہوئے ہو۔ ہاں جی۔ تو تے مڑ جیہڑا نا ساڈے نال۔ بڑی مہربانی۔ او وسیب والیو، سارے بیٹھے ہو، میتھوں غلطی ہو گئی ہے، مینوں معاف کر دیو، ہاں۔ ٹھیک ہے۔ ایہہ تو جیہڑا ساڈا گھر خراب کرن لگا، اٹھی، اٹھی۔ نکل، نکل اتھوں۔ سدھا راہ تے لایا۔ چوری تینوں بخشی، ہر شے تینوں بخشی، بس تیری مہربانی ہے، اتھوں توں نکل۔ ایہہ چور نکلے راتی۔ اے شکر ہے اپنا گھر بچ گیا۔ میں غلطی تیری معاف۔ چلو ٹھیک ہے۔ اے سارے وسیب والے سن دے پئے ہو۔ اللہ کتے کرے گا۔